پہلے کلمہ پڑھے ہے پھر گردن کٹا دیتی ہے میرے محبوب دیا جنہ زیارتاں کیتیاں نے ایک صحابی بیٹھا ہے حضور دی محفل آئے تو رو رہا ہے آقا فرماندے میری محفل تو اجڑے بس پہندے روندے ہس پہندے نے تو کیوں رونا آقا غلطی یہ جی ہو گئی ہے زمانے جاہلیت دے اندر کہ ہن کی کر فرمایا کی ہویا ہے آقا دساں تک کلیجہ پھٹدا ہے نہ دساں تے رب رسدا ہے دسن نو دل نہیں کردا ہن تساں پوچھ لے ہے تے لکاون نو بھی اور چھپان نو بھی دل نہیں کردا سنا آقا جدو تسی نہیں سوائے زمانے جاہلیت دے اندر اسا اتنے جہالت دے اندھیرے دے اندر بھٹکے ہوئے سا جے دے گھر بچی پیدا ہو جاندی سی اسی اس ڈر تو دفن کر دیندے سا ساڈا جوائی کوئی نہ بڑے ساڈا داماد کوئی نہ بڑے آقا میرے گھر ایک بچی سی بچیاں والے ہاں جیڑا بندہ اپنی بچی نو جوان گھر بٹھائی رکھ دے شادی نہیں کردا جہیز دی لعنت دی وجہ تو وسیب ناراض نہ ہو جائے او دے سر تے چٹے چاندی ورگے وال آ جاندے نے علماء لکھ دے نے اونوں بھی اتنا گناہ ہوئے گا اتنا زندہ بچی نو دفن کرن دا گناہ ہوئے گا لیکن فرق یہ ہے فرق یہ ہے کہ اگر کوئی رشتہ ملتا ہوئے تو پھر نہ کرے اگر رشتہ نہ ملتا ہوئے کوشش کرتا رہے پھر انہوں گناہ جدو رشتہ صحیح مل جائے رشتہ کر دے تو جیندی بچی نو خوش ہٹ دے نہ کسی نشے دے متھے مار دے نہ صحیح رشتہ صحیح جگہ تے میرے محبوب نے فرمایا جیڑا بندہ دو بیٹیاں دی پرورش کرے پالے پھر صحیح جگہ تے انہاں دی تعلیم و تربیت کے بعد انہاں دی شادی کر دے قیامت والے دن حضور نے اس طرح انگلی کا اشارہ فرمایا کہ میرے نال کھڑوتا ہوئے گا جویں اے تو انگلیاں جڑی ہوئی ہیں بیٹی زحمت نہیں رحمت بولو بولو یہ اسی آپ زحمت بڑھائیے آقا میری بچی تھوڑی جی بڑی ہوئی تو میرا دل نہ کرے دفن کر ایک دن ابو جہل نو پتہ لگا چوک میرا گریبان پکڑ گیا آخر لگا کل اگر تو بچی نو دفن نہ کیتا میں اپنے کرندے بھیجا گا خود لے جا کے دفن کر دیں گے پھر سونے میرے اندر دا جہالت والا بھوت جا گیا دل تے ہاتھ رکھنا میں کئی لکا کے رکھ دیتی تے میں اپنی بیوی نو کہا اینو تیار کر میں نانکے اول لے کے جاواں ماں نے نہلایا دھلایا تیل لایا نویں کپڑے پائے سر وچ کنگھی پھیری جتی پوائی دوپٹہ کروایا تے جناب لے کے چل پیا دروازے کول کئی رکھی ہوئی ہے او بھی موٹے تے رکھ لئی مکیوں باہر نکلیا سونیا جدوں میں جنگل دا راستہ لیا تے میری بیٹی آکھن لگی ابو جی اے نہ میرے ماموں وال رستہ جاندا ہے نہ میرے نانکے وال جاندا ہے مینوں کدھر لے کے چلے ہو سونیا میں اپنی بچی دی توتری گلاں دا جواب نہ دیتا میں انگلی پکڑ کے جنگل چ لے کے گیا میں جا کے کھڑا کیتا میں ٹوا کھودنا شروع کیتا اجے بھی بچی معصوم نو پتہ نہ چلیا میرے لیے قبر کھودی جا رہی ہے مینوں زندہ دفن کر دیتا جائے گا میری بچی پوچھتی ابو جی ٹوئے نو کی کر لے کیوں کہتے ہوندے ہو مٹی اٹھدی ہے میری داڑھی تے میرے سر تے میرے کپڑے تے پہ جاندی ہے معصوم چھوٹا جہا دوپٹہ اتار کے میرا چہرہ صاف کر دی ہے میرے کپڑے صاف کر دی ہے پہلے پوچھ دی ابو جی کیوں یہ کام پہ کر دے ہو میں کوئی جواب نہ دیتا جدو ٹوا تھوڑا جہا ڈونگا ہو گیا تے میری بیٹی اپنے دوپٹے دے اندر وچوں نکلنے والی مٹی جا کے دور سٹ کے آ رہی ہے میری مدد پہ کر دی ہے میرا ہاتھ پہ بٹا دی ہے آقا مینوں پھر بھی ترس نہ آیا جدو ٹوا تے قبر تیار ہو گئی میں اودے والا جو پکڑیا اس ویلے پتہ لگا میری بچی معصوم نو اے قبر میرے لئی سی اے کڑھا میرے لئی سی اے ٹوا میرے لئی سی چیخ مار کے آکھن لگی ابو میرا قصور تے دسنا میرا جرم تے دسنا جے میرا ایک قصور ہے میں تیرے گھر پیدا ہو گئی ہاں اے میرا قصور نہیں اللہ دا فیصلہ ہے اج تو بعد مینوں چھڈ دے میں تیرے ویڑے وچ اپنا قدم نہیں رکھاں گی
گی، میں درختاں دے پتے کھا کے گزارا کر لواں گی، لوکاں دے برتن مانج کے گزارا کر لواں گی۔ آقا مینوں پھر بھی ترس نہ آیا۔ جدوں اے گل سنی بچی کہن لگی جے انج کرنا سی آخری دفعہ مینوں دس دیندے، میں اپنی امی نوں جفی پا کے آخری سلام تے کر لیندی، پیار تے لے لیندی، امی نوں الوداع تے کہہ لیندی۔ آقا پھر بھی مینوں ترس نہ آیا، منتاں تے ترلے کردی رہی، میں انہوں پکڑیا تے پکڑ کے انہوں زمین تے ترسا دیتا، اتنے مٹی سٹی، ایک پتھر دا توتا چا کے سینے تے رکھیا، ہمیشہ لے دی آواز بند ہو گئی۔ سونیا ہر رات خواب دے اندر مینوں بچی ملدی ہے تے کہندی ہے کیا بتا لین دیو، اللہ دے دربار جا کے سوال کراں گی بے ای ذنب قتلت فإذا الموءودة سئلت، پوچھا گی آقا میرا کی بنے گا، توجہ توجہ، آقا میرا کی بنے گا، تے حضور رو رہے ہیں، صدیق اکبر رو رہے ہیں، عمر دی اکھاں چوں آنسو، عثمان عبدیتا علی رو رہے ہیں، ساری محفل لشکبار ہو چکی ہے تے میرے محبوب نے روندے ہوئے نو سینے نال لایا، فرمایا پرانیاں گلاں نے جدوں میرا چہرہ تک کے کلمہ پڑھ لیا ہوں پچھلیاں اللہ معاف کر دیتیاں نے، جدو اللہ پچھلیاں نہیں چھیڑدا اوے تو کیوں چھیڑنے؟ ساڈے محمد دی شان سب تو اعلیٰ کہہ دو، بولو بولو یاد، ساڈے نبی دا مقام، ساڈے نبی دا شان، ساڈے نبی دی عظمت سب تو اعلیٰ، سارے نبی پر حق نے، ساڈا نبی سارے نبیاں دا امام ہے، جگہ دا سلطان ہے، ساڈے نبی دی خلوت اعلیٰ، جلوت اعلیٰ، اٹھنا اعلیٰ، کھانا اعلیٰ، پینا اعلیٰ، کردار اعلیٰ، گفتار اعلیٰ، چہرہ اعلیٰ، اکھیاں اعلیٰ، زلف اعلیٰ، تاج اعلیٰ، مراج اعلیٰ، مزاج اعلیٰ، سینہ اعلیٰ، پسینہ اعلیٰ، مکہ اعلیٰ، مدینہ اعلیٰ، القاب اعلیٰ، اصحاب اعلیٰ، بنات اعلیٰ، ازواج اعلیٰ، کلام اعلیٰ، دندان اعلیٰ، زبان اعلیٰ، لسان اعلیٰ، قرآن اعلیٰ، رحمت اعلیٰ، امت اعلیٰ، زندگی باقی تھی انشاءاللہ، ملاقات باقی، وآخر دعوانا الحمدللہ رب العالمین، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ اے اللہ اس جلسے کو اپنی بارگاہ وچ قبول فرما، جتنے حضرات گرمی دی شدت وچ بیٹھے رہے یا اللہ انہاں سارے دے بیٹھن نو قبول فرما کے بخشش دا ذریعہ فرما، ہدایت دا ذریعہ فرما، اس مسجد نو قیامت تک آباد و شاد فرما، قرآن و حدیث دے چشمے جاری فرما، الہ العالمین سانو ایک اور نیک فرما۔ اے اللہ اس ملک دی حفاظت فرما، ملک عزیز پاکستان دی حفاظت فرما، اسلام دی حفاظت فرما، اس ملک نو اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما، قرآن و سنت دا مرکز فرما۔ جڑے لوگ اس ملک نو اور اسلام نو نقصان پہنچان دی سازش کر رہے ہیں، اے اللہ پاکستان اور اسلام دے دشمنوں نو ہدایت نصیب فرما، اگر پاکستان اور اسلام دے دشمنوں نو اے اللہ انہاں دے حصے ہدایت نہیں، انہوں تباہ و برباد فرما، پاکستان دا اسلام دا بول بالا فرما، قرآن والیاں دا بول بالا فرما، اپنے محبوب دی ختم نبوت واسطے، اپنے محبوب دے یاراں دی عظمت واسطے اے اللہ سانو شب و روز کم کرن دی توفیق نصیب فرما، جنہاں علماء کرام نے بیان کیتا اپنی بارگاہ وچ قبول فرما، یا اللہ جنہاں تیرے محبوب دی شان دا جلسہ رکھیا، جس حساب وچ جس طرح دا تعاون کیتا، اس پرفتن دور دے اندر انہاں دی جان، ایمان، عزت، آبرو دی حفاظت فرما، انہاں دے کاروبار نو مزید ترقی نصیب فرما، اس جلسے نو ہر سال اے اللہ مزید ترقی عطا ہمکنار فرما، صلی اللہ تعالی خیر محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ بھئی ایک ضروری اعلان سن لو، اج دے اس پروگرام دی